جیہڑا رل کے۔ واہ۔ ایک ہتھ نہیں، باہر پروانہ صاحب لوا رہے ہیں، باہر میں دعوت دیساں۔ اج دے مہمان خصوصی چرچ ادبی پروار دے صدر جناب حاجی عبداللطیف شیدائی ہوراں نوں سٹیج تے تشریف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں سارے آئے ہوئے بے حد مشکور ہیں، خصوصاً خان صاحبان۔ بسم اللہ جی، بسم اللہ جی۔ تشریف لایا۔ مہربانی۔ نیاز بھائی، اقبال بھائی، سارے احباب جتنے آئے۔ سناون دا کوئی موڈ موڈ آ۔ اج محترم بشارت وقار صاحب صرف سانوں سنایا نہیں، سانوں کربلا ہی اپڑایا۔ اللہ تعالیٰ انہاں دے ہور ادراک تے قلم دے وچ۔ آمین، آمین۔ حسب عادت دو شعر۔ مقام حیدر دا پچھ خدا توں، یا جنہاں کیتا ہے سنگ علی دا۔ مقام حیدر دا پچھ خدا توں، یا جنہاں کیتا ہے سنگ علی دا۔ ولا دے طالب جہاں تے جتنے، انہاں تے چڑھیا ہے رنگ علی دا۔ بالکل۔ ولا دے طالب جہاں تے جتنے، انہاں تے چڑھیا ہے رنگ علی دا۔ اور میسج دینا چاہنا کہ ناں دے عاشق لطیف لکھاں، تقاضے ہن پر حسینیت۔ واہ واہ۔ ناں دے عاشق لطیف لکھاں، تقاضے ہن پر حسینیت دے۔ بے نمازی نوں میں نہیں مندا کسے وی صورت ملنگ علی دا۔ کیا خوب استاد جی، کیا خوب، کیا خوب۔ مقام حیدر دا پچھ خدا توں، یا جنہاں کیتا ہے سنگ علی دا۔ واہ استاد جی واہ۔ ولا دے طالب جہاں تے جتنے، انہاں تے چڑھیا ہے رنگ علی دا۔ اور ناں دے عاشق لطیف لکھاں، تقاضے ہن پر حسینیت دے۔ بے نمازی نوں میں نہیں مندا کسے وی صورت ملنگ علی دا۔ کہ میں غمخوار ہاں تیرا، جے من لویں تاں۔ میں غمخوار ہاں تیرا، جے من لویں تاں۔ ہک عاجزانہ اپیل عرض۔ اپیل عرض، واہ۔ میں غمخوار ہاں تیرا، جے من لویں تاں۔ واہ جی واہ۔ ہک عاجزانہ اپیل عرض ہے۔ مرن توں پہلے سروں لہا لے، جے تیرے ذمے کسے دا قرض۔ مرن توں پہلے سروں لہا لے، جے تیرے ذمے کسے دا قرض ہے۔ پیغام ویکھنا ہے کہ چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھدا ہے۔ لطیف، ایہہ گل خدا تے چھڈ۔ چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھدا ہے۔ لطیف، ایہہ گل خدا تے چھڈ دے، توں جس وی مسلک دا پیروکار ہے، نماز پڑھ جو نماز فرض ہے۔ واہ جی واہ۔ واہ جی واہ، واہ جی، کیا بات ہے۔ بہت خوب۔ توں جس وی مسلک دا پیروکار ہے، نماز پڑھ جو نماز فرض ہے۔ میں، قادری صاحب بڑا خوبصورت پیغام دے رہے ہن، اس حوالے نال میں دو ترے شعر تہاڈی سماعت دی نذر کردا پیاں کہ ساڈی جند تے جان صحابہ ہن، ساڈا دین ایمان صحابہ۔ اللہ، اللہ، اللہ۔ ساڈی جند تے جان صحابہ ہن، ساڈا دین ایمان صحابہ۔ ہر کلمہ گو دے رہبر ہن، اسلام دی شان صحابہ۔ بے شک، بے شک۔ ہر کلمہ گو دے رہبر ہن، اسلام دی شان صحابہ۔ اور سانوں فخر حضور دے یاراں تے۔ بے شک، بے شک۔ سانوں فخر حضور دے یاراں تے۔ سرکار دا مان صحابہ۔ نہیں فرق لطیف چواں دے وچ، ہک بئے دی جان صحابہ۔ نہیں فرق لطیف چواں دے وچ۔ مکرر عطا ہو، مکرر عطا ہو۔ کیا بات ہے۔ ساڈی جند تے جان صحابہ ہن، ساڈا دین ایمان صحابہ۔ واہ۔ ہر کلمہ گو دے رہبر ہن، اسلام دی شان صحابہ۔ اور سانوں فخر حضور دے یاراں تے، سرکار دا مان صحابہ۔ نہیں فرق لطیف چواں دے وچ، ہک بئے دی جان صحابہ۔ ماشاءاللہ۔ حق ہے جی، کیا بات۔ 1 محرم دے حوالے نال خلیفہ دوم سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال دو تن شعر ہی۔ ماشاءاللہ۔ شعر ویکھو کہ دار ارقم عمر جو آئے ہن۔ دار ارقم عمر جو آئے ہن، صحابہ خوش ہو کے نعرے لائے ہن۔ کیا کہنے، کیا کہنے۔ دار ارقم عمر جو آئے ہن، صحابہ خوش ہو کے نعرے لائے ہن۔ اوئے اے جو وی سوچے قرآن بندا اے، عمر دے رتبے خدا ودھائے۔ واہ، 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 واہ۔ اے جو وی سوچے قرآن بندا اے۔ اے جو وی سوچے قرآن بندا اے۔ واہ۔ عمر دے رتبے خدا ودھائے ہن۔ اور رخ حیاتی دا موڑ آیا اے۔ رخ حیاتی دا موڑ آیا اے۔ واہ، واہ، واہ۔ انا تے ضداں وی چھوڑ آیا۔ واہ، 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 واہ۔ رخ حیاتی دا موڑ اے۔ بہت شکریہ۔ خوبصورت استاد جی، واہ۔ رخ حیاتی دا موڑ آیا اے، انا تے ضداں وی چھوڑ آیا اے۔ مراد پوری نبی دی ہو گئی، مراد پوری نبی دی ہو گئی، مرید ہتھ بنھ کے توڑ آیا اے۔ مکرر عطا ہو۔ حیاتی دا موڑ آیا۔ مرید ہتھ بنھ کے توڑ آیا۔ رخ حیاتی دا موڑ آیا اے۔ انا تے ضداں وی چھوڑ آیا اے۔ واہ، واہ، واہ۔ انا تے ضداں وی چھوڑ آیا اے۔ مراد پوری نبی دی ہو گئی، مرید ہتھ بنھ کے توڑ آیا اے۔ واہ، واہ۔ اور ہک ہور شعر ویکھسو، سارے میرے پڑھے لکھے احباب بیٹھے کہ رنگ رنگ دے صدمے سہیڑے عمر ہن۔ رنگ رنگ دے صدمے سہیڑے عمر ہن۔ رنگ رنگ دے صدمے سہیڑے عمر ہن۔ بڑے وڈے بنے چا جھیڑے عمر ہن۔ بڑے وڈے بنے چا جھیڑے عمر ہن۔ بڑے وڈے جھیڑے چا بنے عمر ہن۔ عمر ہوندے جے کوئی نبی آنا ہوندا، نبوت دی سرحد دے نیڑے عمر ہن۔ واہ، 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 واہ۔ عمر ہوندا جیکر نبی آنا۔ واہ، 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 واہ۔ عمر ہوندا جیکر نبی آنا ہوندا۔ حدیث کوٹ کر دی، حدیث کوٹ کر دی۔ نبوت دی سرحد دے نیڑے عمر ہن۔ اور جلالت دے وچ جیہڑا لکھیا عمر ہا۔ آہا۔ جلالت دے وچ جیہڑا لکھیا عمر ہا، دریا او رد کیتا، رکا تاں نہیں نا۔ جلالت دے وچ جیہڑا لکھیا عمر ہا۔ جلالت دے وچ جیہڑا لکھیا عمر ہا، او دریا او رد کیتا، رکا تاں نہیں نا۔ نبی دے دیوانے دی ویکھو کرامت، نیل اج دے دینہہ توڑی سکا تاں نہیں۔ نبی دے دیوانے دی ویکھو کرامت۔ نبی دے دیوانے دی ویکھو کرامت۔ مکرر پڑھیے گا یہ، مکرر پڑھیے گا۔ جلالت دے وچ جیہڑا لکھیا عمر ہا۔ حق عمر، حق عمر۔ جلالت دے وچ جیہڑا لکھیا عمر ہا، دریا او رد کیتا، رکا تاں نہیں نا۔ اور نبی دے دیوانے دی ویکھو کرامت، نیل اج دے دینہہ توڑی سکا تاں نہیں نا۔ کیا کہنے، واہ، واہ، واہ۔ اور آخر تے ہک شعر سماعت فرما لیسو اس حوالے نال کہ اللہ سائیں توں، الطاف حسین، مڑ وکساں۔ اللہ سائیں توں منتاں نال آقا جداں منگیا عمر جرار اے۔ آہا، آہا۔ اللہ سائیں توں منتاں نال آقا جداں منگیا عمر جرار اے، ایہدا مطلب تاں مڑ اے بندا اے، ڈٹھا عمر اچ کجھ سرکار اے۔ ایہدا مطلب تاں مڑ اے۔ اللہ، اللہ، اللہ۔ واہ، واہ، واہ۔ اللہ سائیں توں منتاں منگ منگ کے جداں منگیا عمر جرار اے، ایہدا مطلب تاں مڑ اے بندا اے، ڈٹھا عمر اچ کجھ سرکار اے۔ اور فاروق لطیف نبی آکھے۔ بے شک۔ فاروق لطیف نبی آکھے، ایہدا سہہ گیا بھارا۔ بھار اے اس ہستی نال کسے قیمت تیرا بندا نہیں تکرار۔ اس ہستی نال کسے قیمت۔